الحمدللہ ویور سدھ تھی گئے، الحمدللہ پڑھی لگ گئی ہے، انشاءاللہ ہون ساجا رہیں کھول گئے، ہون انشاءاللہ تعالی ودیاں تو ودیاں مچھاں لگ سن۔ اللہ کی نے اپیل کرن سے دعا دی اپیل کرن سے مالک جتنا بھی شکاری حضرات بیٹھن مالک تیرے آسرے تے آئے بیٹھن، تو انہاں کو خالی ہاتھ نہ ولاویں، میرا مالک تیرے در دا سوالی کوئی جاوے نہ خالی۔ السلام علیکم ویور، میں امید کرنا تسا سارے خیریت نال تے عافیت نال اللہ دی حفظ و امان دے وچ ہوسو، جتھاں بھی ہوسو خیر خیریت نال ہوسو۔ ویور اج اسا مچھی دا شکار کھیلن گئے ودے سے تے الحمدللہ پہلا شکار ساکو لگ چکے، اے تساں سارے منظر دیکھ سکدے وے اپنے اکھی نال۔ کوئی نہیں، جیڑا بھی شکار لگے انسان کو شکر ادا کرنا چاہیے۔ بلائی کو چھوڑ دے اچھا صحت دے لحاظ نال بہت تکھائی وی، اے جڑا سارا چاچا ہے نا بہت زور لئی پے، کچھوں بھی ضد کیتی پے گدھاں والا۔ ویور تو کو پتہ ہو سی انسان کی نے کوئی شے بھی ڈاڈھی کہنی، انسان دا دل تھوڑا ایک وڈا ہونا چاہیے۔ الحمدللہ اے ویور اے ساری کنڈی خیر خیریت نال واپس آ گئی ہے تے اسا ہن اپنے چاچے دا شکر ادا کرے۔ ویور اج دی ملاقات جڑی ہے نا وہ وڈے وڈے شکاری نال ہے، کیونکہ پاکستان دے مشہور ترین شکاری ہیں ویور۔ تسا ویڈیو دے وچ اے منظر سارے ڈیدے پے وے ویور۔ بیٹے دا ہر کوئی گھنگر دے انتظار دے کرو کھڑ کے۔ السلام علیکم ویور، میں امید کرنا تسا سارے خیریت نال تے عافیت نال اللہ دی حفظ و امان دے وچ ہوسو تے اج دا ولاگ کرے۔ ویور یقیناً تواکو ایک خوبصورت منظر بہت ہی اچھے لگے حسن۔ ہون ساری جیڑی ملاقات ہے نا او ہے وڈے وڈے شکاری نال۔ سب تو پہلے نمبر تے جیڑا وڈا وڈا شکاری بیٹھے مطلب دائرے دن پناہ دی دھرتی دا مشہور شکاری ہے او ہے پیر عاشق حسین صاحب، تے دوجے نمبر تے جیڑا تکی بیٹھے اے ہی وے سائیں خالد صاحب۔ ویور تسا تریجے نمبر تے جڑا پرو بندہ بیٹھے اے ہی وے چاچا محمد صاحب، تے الحمدللہ اے جڑا پیر عاشق حسین صاحب ہے اے بہت خوش ہیں۔ کیوں خوش ہیں؟ کیونکہ ای کو ایک دانا لگے ہندی کنی ساوی تھی گئی ہے، بھاجی ہندی بڑھ ویسی۔ تے دوجے نمبر تے جڑا چاچا خالد تے محمد چاچا بیٹھن انہیں کو تقریباً 10 تو 12 دانے لگن۔ اے بہت ہی خوش نصیب لوگ۔ کہیں اگر بھے کھاونے ہوئن وہ ڈنڈے سپر تے آ ونجے تے بھے کھاون بغیر پیسے دے تھوڑی ایک محنت لگ دی ہے، چیر ہی لگ دین چھتوں ہی لگ جان ولا اے نہ کہہ کے ویور اے تسا سارے منظر دے دے پے تے اے ہن بھے اسا بھے کھاندے پیسے کیونکہ ساکو بھوک لگی بیٹھی ہے تے جیڑے شکاری حضرات بھرا کو بھوک لگی بیٹھی ہے یقیناً او ونجے بھے پٹے تے بھے کھاوے، کیونکہ اللہ اس تو علاوہ اللہ تعالیٰ کی نے دعا دی اپیل ہے جتنا بھی شکاری تے کیا ہی لذیذ ہیں، بغیر کھاد دے، بغیر کہیں نقصان دے، بغیر کہیں بیماری دے، یہ اللہ تعالیٰ نے سارے کیتے تحفہ پیدا کیتے۔ یہ ماما بھی میں کو لگ دے بھے پٹن ویندا پئی کو بھوک لگی وری۔ ویور اسا تواڈے نے امید کرنے سے یقیناً ساری ہے تو کو ویڈیو اچھی لگی ہو سی یار، اگر اچھی لگی ہے تو ضرور لائک کرے سو، شیئر کرے سو، کمنٹ سیکشن دے وچ اپنی محبتیں دا اظہار بھی ضرور فرمے سو، اور سارے یوٹیوب ویلا چھوار کو بھی سبسکرائب کرے سو تے انشاءاللہ تعالی تسا ہمیشہ خوش رہ سو تے پاکستان زندہ باد، والسلام۔